واہی گھامی خاناںوالی۔ ماشاءاللہ بہت بڑا جیہڑا نا گاؤں ہے۔ سرحدی علاقہ وے اور ایہدے نال جیہڑی بارڈر لگدی ہے، سیالکوٹ اور ظفرآباد شکرگڑھ والی جیہڑی بارڈر ہے نا، اس علاقے نوں لگدی ہے۔ تے ماشاءاللہ علاقہ جیہڑا نا بڑا پرامن ہے، بڑا، موسم صبح دا جیہڑا ہے نا، اوہ کدی گرم ہو جاندا ہے، کدی سرد ہو جاندا ہے۔ تے اس ویلے جناب دیکھ سکدے ہو، بڑے ہی پسینہ جیہڑا نا آیا۔ السلام علیکم دوستو، کیسے ہو؟ امید کرنا تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں اور ساڈی اللہ اگے دعا ہے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے ہاں۔ میں ہاں جناب اس ویلے تحصیل پسرور دے نواحی گاؤں خاناںوالی دے اندر، تے اج اسی تہانوں سیر کراواں گے خاناںوالی دے۔ اس پنڈ دا جناب تہانوں پورے دا جیہڑا نا ویو جیہڑا اوہ دکھاواں گے اور باہر کھیتاں دے وچ لے کے جاواں گے اور اس پنڈ دے جیہڑے جناب چھوٹے چھوٹے ٹبے نیں نا، جیہڑے بڑے خوبصورت لگدے نیں، اج اسی اپنی ویڈیو دے وچ تہانوں اوہ دکھاواں گے۔ تے آؤ جناب چلنے اسی اپنے ویڈیو دی طرف اور اپنے منظراں دی طرف۔ Let's go. میں اس ویلے اپنے ننیال موجود ہاں اور ایتھے تہانوں اپنے اس ننیال دی سیر کرواواں گا۔ ایہہ سامنے میرے ننیال دا جی ایہہ گھر ہے تے ہن ایہدے اوپر جا کے میں تہانوں پورے دیہات دے جیہڑے نا منظر اوہ دکھانا واں۔ ایہہ جی ماشاءاللہ دیکھ سکدے ہو، بڑا ہی خوبصورت میرا ننیال ہے اور ایہہ تحصیل پسرور دا سب توں بڑا جیہڑا نا گاؤں ہے اور اس دا ناں ہے خاناںوالی۔ تے دیکھ سکدے ہو ماشاءاللہ کتنا بڑا جیہڑا نا ایہہ گاؤں ہے اور ماشاءاللہ ہر طرف بلند و بالا عمارتاں جیہڑیاں اوہ نظر آ رہیاں نیں۔ کچھ ہجے تیاری دے مراحل دے وچ نیں، کچھ تیار ہو چکیاں نیں۔ تے بڑا ہی ایہہ علاقہ جیہڑا نا پرامن ہے اور ایہہ بارڈر دے جیہڑا ہے، ایہہ قریب تقریباً بارڈر توں کوئی 40-50 کلومیٹر جیہڑا ہے نا، ایہہ ذرا تھوڑا ہٹاواں ہے۔ ایس سائیڈ تے تسی کھیتاں دا خوبصورت نظارہ کرو۔ اور ایہہ دیکھ سکدے ہو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت بڑا جیہڑا نا ایہہ گاؤں ہے، دور تک بلڈنگ ہی بلڈنگ جیہڑی ہے نا، اوہ نظر آ رہیاں نیں۔ اوپر کبوتراں دے پنجرے لوکاں نے رکھے نیں، جیہڑے شوقین نیں کبوتراں دے۔ ماشاءاللہ۔ چلو جی، ہن باہر چلنے کھیتاں دی طرف۔ تے اس طرف دیکھ سکدے ہو جناب، پیلی دے وچ جیہڑا نا اوہ کد کیتا جا رہیا ہے اور پرندے جیہڑے نیں نا بہت زیادہ ٹریکٹر دے پچھے نیں اور اس واسطے پچھے نیں کہ وچوں کیڑے مکوڑے جیہڑے نکلدے نیں نا تے پرندے اوہ کھاندے نیں۔ ایہہ جناب دیکھ سکدے ہو تسی، ایہہ نالا جیہڑا نا کافی گہرا جیہڑا نا ایہدی کھدائی کیتی ہے اور میں نیچے جا کے تہانوں دکھانا واں اس نالے دی صورتحال۔ تے جناب تقریباً کوئی 50 توں 60 فٹ جیہڑا نا ایہہ گہرا ایہہ نالا ہے۔ تے اس نالے دا بنان دا مقصد ایہہ سی کہ اگر کوئی برساتی پانی آندا ہے تے اوہ ارد گرد دے جیہڑے نیں جناب دیہات اور ارد گرد جیہڑیاں فصلاں نیں نا، اوہناں نوں نقصان نہ پہنچا سکے۔ تے ایہہ دیکھ سکدے ہو سامنے جناب چری دے جیہڑے کھیت نیں اوہ لگے نیں۔ اس توں علاوہ مونجی دی جیہڑی فصل ہے، چاول دی فصل، اوہ وی لوکاں نے لگا چکے نیں اور ہجے کچھ لوک جیہڑے نیں نا اوہ لگا رہے نیں۔ تے ایس سائیڈ تے بڑا ہی اپنا جناب خوبصورت منظر ہے۔ ایدھر ٹریکٹر دے نال جیہڑا ہے اوہ کد کیتا جا رہیا۔ تے میرے نال نیں جناب میرے بھنیویں، تے ماشاءاللہ دیکھ سکدے ہو، اسیں ایہناں دے نال جناب آئے آں باہر۔ تے آؤ ہن تہانوں لے کے چلدے آں جی ٹبے دی طرف۔ ماشاءاللہ ایہہ اک پہاڑی، چھوٹی چھوٹی جیہڑے پہاڑیاں نیں نا، ایہہ اوہدے ہار ہی نیں۔ لؤ جی، اسیں اترن ڈئے آں اپروں نیچے۔ تے بڑا ہی زبردست جناب، ہن اسیں وی نیچے اترنے آں۔ چلو جناب، چلو۔ ایہہ جی جیہڑا تہانوں ایریا نظر آن ڈیا نا، ایہہ سرحدی علاقہ وے اور ایہدے نال جیہڑی بارڈر لگدی اے، سیالکوٹ اور ظفروال شکرگڑھ والی جیہڑی بارڈر اے نا، ایس علاقے نوں لگدی اے۔ تے ماشاءاللہ علاقہ جیہڑا نا بڑا پرامن اے، بڑا زرخیز اے تے امن و امان دے نال جناب لوک رہندے نیں۔ کسے طرح دی وی جیہڑی اے نا ایتھے کوئی پریشانی نہیں ہے۔ تے آؤ تہانوں اسیں سیر کراؤنے آں ایس ٹبے دی۔ آیو جی۔ ایہہ کس قدر خوبصورت اے اور ایتھے لوک جیہڑے نیں نا، ایتھے کسے وقت دے وچ فوجی جوان جیہڑے ہن نا، اوہ تربیتی مشقاں جیہڑے ہن نا، اوہ کردے ہن۔ تے ہن ایہہ ویران ہو گیا، کیونکہ ایس توں جدید قسم دے جیہڑے نیں نا، فوجیاں نے اپنی ٹریننگ واسطے، جناب مشقاں جیہڑیاں کرن واسطے اچھی جیہڑی نا جگہ اوہ بنا لئیاں نیں محفوظ ترین، کیونکہ اوہ پہلے وقت سن تے اودوں لوک جیہڑے سن نا، ساڈے فوجی جوان جیہڑے سن، ایہو جیہے جناب نشانے بازی واسطے جگہ دا جیہڑا سی نا انتخاب کردے سن۔ ایتھے جناب نشانے بازی کردے ہن تاکہ اوہناں نوں مہارت، تربیت جیہڑی ہے نا اوہ اچھی حاصل ہو سکے۔ تے آؤ جی تہانوں اپر لے کے چلنے آں جی۔ ایہہ جناب سارے بھنیویں میرے تے نال عبدالہادی ایس ویلے جناب اپر کھڑے نیں تے سمجھو کہ اک پہاڑ جیہڑا ہے نا، اسیں اوہ ہی چڑھن ڈئے آں۔ تے ایس طرف جیہڑا ہے نا دوسرا دیہات اوہ شروع ہو جاندا اے۔ ایہہ وے پھلورا، اور ایس طرف جیہڑا ہے نا، ایہہ جناب فوجیاں دی رہائشاں نیں۔ ایہہ فوجیاں دی چھاؤنی جیہڑی ہے نا، ایہہ ایدھر بنی اے۔ ایہہ جنے درخت تہانوں نظر آن ڈئے نیں، ایہہ ساڈا آرمی دا علاقہ وے۔ اور ماشاءاللہ آرمی ایتھے ملک و قوم دے دفاع واسطے جیہڑی ہے نا، اوہ ایتھے موجود اے۔ ایہہ پرانے دور دے جناب 1965 دی جیہڑی جنگ ہوئی سی، اوہدے وچ ایہہ ساڈے ڈیفنس دے جیہڑے سن نا، ایہہ جگہ سی۔ ہاں جی، اوس سائیڈ تے وی۔ ہاں جی۔ گاڑیاں لے کے چلے۔ تے ایہہ جناب دیکھ سکدے ہو دیہات دا اک بہت ہی پیارا اور خوبصورت منظر۔ ایہہ سامنا پنڈ کیہڑا؟ ہاں؟ ایہہ جی سامنے ویکھ سکدے ہو، اک کسان دوست جیہڑا ہے، اوہ مونجی دی فصل لگان واسطے اوتھے جیہڑی پنیری ہے، اوہنوں رکھ رہیا ہے اور پانی جیہڑا ہے نا، پیلی دے وچ کوئی اینا خاص نہیں۔ تے اوہدا ذہن وچارے دا کہ چلو اللہ تعالیٰ ہو سکدا بارش جیہڑی نا برسا دے اور پانی جمع ہو جائے۔ دیہات دی جیہڑی زندگی، اوہ ماشاءاللہ بڑی پرامن، بڑی پرسکون ایہہ ہوندی ہے۔ موسم صبح دا جیہڑا ہے نا، اوہ کدے گرم ہو جاندا ہے، کدی سرد ہو جاندا ہے۔ تے ایس ویلے جناب دیکھ سکدے ہو، بڑے ہی پسینہ جیہڑا نا آیا۔ تے الحمدللہ اکدم جیہڑا موسم ہے، اوہ بڑا خوشگوار ہو گیا۔ ہوا ٹھنڈی ٹھنڈی جیہڑی اوہ چلنی شروع ہو گئی ہے اور اک سائیڈ تے دھپ ہے تے اک سائیڈ تے چھاں ہے۔ ایہہ جتھے اسیں موجود ہاں، ایتھے تسیں دیکھ سکدے ہو دھپ ہے اور ایہہ دور میری بیک سائیڈ تے تسیں دیکھ سکدے ہو، اوس طرف جیہڑی اے نا، اودھر دھپ جیہڑی اے نا نظر آ رہی اے۔ تے سامنے تہانوں دکھانے آں، ایدھر جناب کسان جیہڑے نیں نا مونجی دی فصل اوہ لگا رہے نیں۔ لو جی، اسیں ہن نیچے اترن لگے آں تے نیچے بڑی سپیڈ دے نال جانا پین ڈیا، کیونکہ اوپر جان واسطے زیادہ فورس لگانی پیندی اے تے نیچے آن واسطے کوئی اینی خاص فورس نئیں لگانی پیندی۔ گریویٹی دی وجہ دے نال ای بندہ جیہڑا نا آٹومیٹکلی نیچے آنا شروع ہو جاندا اے۔ کافی اپنا سیر کر لئی اے اپنے بھانجیاں دے نال، تے ہن جناب ایہناں دے نال جانا واپسی گھر دی طرف۔ ایہہ جناب تسیں قریب توں دیکھ سکدے او، ایس طرف فصل دے وچ کد کیتا جا رہیا اور ایتھے چاول دی جیہڑی فصل اے اوہ لگائی جانی اے۔ موسم بہت خوبصورت ہو گیا۔ دیکھ سکدے او جانور جیہڑے نیں جناب، پچھے پچھے ایس واسطے جا رہے نیں کہ جانوراں نوں کھان پین واسطے جیہڑے کیڑے نیں نا، اوہ ایتھوں مل رہے نیں۔ ایہہ وی اللہ تعالیٰ نے نا ہر اک دے روزی روٹی دا جیہڑا نا وسیلہ لایا، ہر اک دے خوراک دا اللہ پاک نے بندوبست کیتا اے۔ اور دیکھ سکدے او جی کس قدر جوں جوں ٹریکٹر چلدا اے، ہلاں زمین نوں پٹدیاں نیں تے جیہڑے پرندے نیں اوہ جناب اپنی خوراک جیہڑی اے نا اوہ تلاش کردے نیں۔ دوستو، ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اے، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے مینوں دیو اجازت، اللہ حافظ۔